ہیں؟ السلام علیکم جی۔ سیانے کہندے آ بئی بندے جیہا پکھو کوئی نئیں جیہڑا بن فنگھاں توں اڈدا پھرے۔ اوہ ایداں بئی سویرے میں اڈنا، سویرے چلیا ترکی۔ میری ٹکٹ ہو گئی، سویرے تڑکے میں ترکی چلیا جانا۔ 10 تریک نوں میں مڑ کے آنا۔ جیہڑے کوئی ملن والے بندے آندے آ اگے پچھے، اوہناں نوں گیڑا نہ پوے، میں دس دیواں بئی میں ایتھے ہوواں نا، اوہ ایڈی دور توں آن تے اوہ کہن بئی سانوں دسیا نئیں۔ میں ہن پہلاں دس رہیا بئی میں سویرے اللہ خیر سکھ رکھے چلیا جانا۔ اچھا، ترکی تسیں اگے وی دیکھیا ہونا، میں ایہہ نئیں کہندا بئی تہانوں میں ہی دکھانا، ترکی اگے تسیں دیکھیا ہونا، پر جداں تہانوں میں دکھانا نا، ایداں نئیں تسیں دیکھیا ہونا۔ واقعی بھائی۔ ہاں جی، پنجابی دکھاواں گے تے ترکی دی تہانوں ایچی میچی دکھاواں گے بئی ترکی آیا کتھوں آ۔ ہاں جی۔ ترکی آزاد کرن چلیا میں، بھائی ایداں سمجھو۔ ایداں ہی سمجھ لو۔ نئیں نئیں، صحیح گل آ۔ ہاں جی۔ بنایا کیہنے؟ ہاں۔ ایہہ وی اج کل پتا نئیں ہرے پاکستانیاں نوں وڑن وی دیندے نیں کہ نئیں۔ نئیں نئیں نئیں، پاکستانی جتھے مرضی جان۔ او یار، نہ وڑن دین گے، بارڈر توں مڑ آؤگا، جان دے تاں سہی۔ جی، تایا جی، اوتھے تہاڈا نام جدوں لیا ہویا سی جی، تحصیل اوہناں دی۔ میرے نال بیٹھے آ جی چودھری گلزار احمد سرویا صاحب جی، میرے تایا جی ہیں، تایا ابو آ۔ تے تسیں سجے کھبے دیکھ رہے آ، پراہنے بیٹھے آ ساڈے کول۔ اسامہ رامے صاحب، ایدھر نوں کیمرہ، میں ایہدی گل کردا۔ اسامہ رامے صاحب چشتیاں توں تشریف لے کے آئے تے اسامہ رامے صاحب دے والد وی آئے آ۔ ایہہ میرے واسطے بڑی وڈی خوشی دی گل آ۔ بیٹھے جی ایدھر میاں صاحب، میاں عابد مسعود رامے صاحب جی، چشتیاں منڈی چ بندہ بندہ جاندا جی ایہناں نوں۔ تے ایتھے بیٹھے۔ ہاں جی، سردار آئے، بچیاں دے نال آئے جی۔ سردار، سانوں اعزاز بخشیا جی ایہناں نے، ساڈے گھرے آئے جی، دھن بھاگ ساڈے بئی سانوں ایہناں نے خدمت دا موقع دتا۔ پراہنے سیانے کہندے رب دا روپ ہوندا، بئی ایہہ ساڈے کول آئے آ، ساڈے، میں کہندا گوڈے گوڈے چاء ایہناں دے آن دا۔ بہت خوشی ہوئی آ۔ کوئی امریکہ توں آئے آ، کوئی یو کے توں آئے آ، کوئی آسٹریلیا توں آئے آ، تے آئے رل کے آ، وکھرے وکھرے ملکاں توں آئے آ۔ تے ساڈے پاکستان دے وچ گھم پھر رہے آ، موجاں کر رہے آ، ہاں، ہاسیاں کھیڈیاں۔ ہاں جی۔ تہانوں کیویں دا فیل ہویا؟ اودھر کرو، تہانوں کیویں دا فیل ہو رہیا؟ آپاں بیٹھے آں، اکٹھے بیٹھے آں۔ سانوں اینا سکون مل رہیا نا، شاید زندگی چ اینا کوئی سکون نئیں ملیا جو سانوں سکون جنا مل رہیا۔ اس توں اگے شاید اسیں بیان نئیں کر سکدے۔ لفظ نئیں ہیگے۔ کوئی الفاظ نئیں ہیگے اس کم دے لئی نا بیان کرن دے لئی۔ دوآ سپیکر کتھے اے؟ لے۔ تے تسیں ایہہ آ پھڑ کے رکھو۔ نال دی پگ بنھدے آ ہمیشہ اس طرح؟ اج ہی بنائی آ۔ اج ہی بنائی آ؟ ہاں، اج ہی بنھی آ۔ ایہہ وی کو چانسز آ، اوداں تے کو چانسز ہی ہو گئے۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تھوی بڑی ماشاءاللہ جی۔ Thank you جی۔ بڑے سوہنے لگدے پئے جی۔ Thank you جی۔ آ جاؤ، بہہ جاؤ۔ راجہ صاحب بیٹھو تاں سہی۔ اوہ تیرے وچے نئیں نا رہن دیندے، کردے آ، چلی جاندے، کیہڑا کیمرے اپنے بند ہو گئے۔ کیمرے والا اپنے مگر آ گیا۔ اگے آ یار۔ اگے آ یار بھائی۔ اخیر تے جی میں تہانوں اپنا کیمرہ مین وی دکھاؤں گا جی، کیمرہ مین صاحب۔ بڑے گیڑے کڈھاؤندا یار کیمرہ مین دے۔ اج میں دیکھیا وچارے نوں کھڑا ہی نئیں ہون دیندا۔ اوہ جاں ساہ لین لئی کھڑا ہوندا، اگے گھمی جا۔ رش بڑا سی نا، پتا۔ گھمی جا، آلے دوالے گھمی جا۔ فیر ایہہ آ وی سوہنی ویڈیو بن جاندی آ، جیہڑی دنیا بیٹھی انتظار کردی ہوندی آ، اوہناں واسطے وی۔ میں وی دیکھیا وی پوری محنت کردا میرا بھرا، فکر رکھدا وی میرے ویر سجن جیہڑے ولایتاں چ بیٹھے آ، چڑھدے پنجاب چ بیٹھے آ، پورے پاکستان چ کھلرے آ، اوہناں واسطے نال دی نال ریکارڈنگ کیتی رکھدا آ۔ پروہنیاں نوں وی پورا ٹائم دیندا آ، فیلڈ نوں وی پورا ٹائم دیندا آ۔ بئی ایہدا حوصلہ آ، ایہہ میرے ویر دا حوصلہ آ۔ تے ترکی وی ہن دکھاؤن جانا۔ تیرا نمبر وی ونڈدا میں۔ ہاں، میرا نمبر وی ونڈدا آ، وی ایہدی بڑی مہربانی۔ جتھوں کو امریکہ، کینیڈا، چڑھدے پنجاب چوں، جتھوں جتھوں ٹیلی فون آندے نا، اسامہ the number دے، میں ستیں منٹیں دے دینا۔ کیا بات ہے، محبتاں۔ میں ایہنوں پوری پوری اجازت دتی ہوئی آ بھرا نوں کہ میرا نمبر فوراً اگلے بندے نوں دے دینا، کوئی روک ٹوک نئیں ہے، جداں مرضی، جتھوں مرضی، ہر بندے دی میں کال چکدا۔ یار اسیں کوئی دوجے سٹار نئیں آں، نہ اسیں اپنے آپ نوں سوشل میڈیا سٹار سمجھدے آں، نہ اسیں فیم چکدے آں، نہ سانوں بہتی مشہوری دی لوڑ آ۔ سانوں تاں آہ جیہڑا کم ہویا پیا نا، اس کم مگر اسیں تھوڑی جیہی کاوش کردے پئے آں تے رب رنگ لئی آؤندا۔ 2025 دے وچ پہلاں تہانوں دسیا سی جدوں پچھلی واری آیا سی وی انشاءاللہ تعالیٰ چڑھدے پنجاب دے تے لہندے پنجاب دے چڑھدے سورج آ جیہڑے اکٹھے ہو کے ماحول بنھ دین گے۔ انشاءاللہ تعالیٰ 2025 تک پوری دنیا نوں پتا لگ جاؤگا وی کجھ اودھروں سورج اٹھیا، کجھ ایدھروں چند اٹھیا تے رل کے اوہناں نے چانن کرتا انشاءاللہ تعالیٰ۔ تے ترکی سویرے ٹائم نال نکل جانا؟ ہاں، تڑکے تڑکے سوختے۔ راہ چ کوئی شے نہ لے کھائیں کسے کول۔ آہو، اگلے دن ساڈا بندہ جی ایتھے، تے اوہنے بسکٹ لے کے نا لاری دے وچ کھادا تے بے ہوش ہو گیا۔ اچھا۔ ہاں، ایتھے بڑا کم ہو رہیا۔ کوئی بندہ بسکٹ نہ، انجان بندے توں کوئی شے لے کے نہ کھاؤ۔ لوڑ کیہڑی آ؟ آہو، صحیح گل آ۔ جہاز دے وچ بسکٹ نئیں اوہناں نے دینے۔ بارش ہتھ باہر نئیں کڈھنا۔ 20 روپے دا بسکٹ دا پیکٹ آندا، اپنی جیب چ پا لو لے کے۔ بہتی بھکھ لگے، گھروں لے لو، ایتھوں تسیں اڈے توں لے کے۔ اچھا، ساڈے کول نا ہنجراج صاحب وی آئے سیگے۔ ہنجراج صاحب، ماڑا جیہا مونہہ اینوں کریو، کیمرہ ایتھوں ہی مار دے۔ ایدھوں ہی چھڑواں۔ ہاں جی، ایتھوں۔ ساڈے ہنجراج صاحب وی ساڈے کول، ایہہ منڈا جڑاں والے دا، ایہہ وی ویڈیو بناؤندا۔ ایہہ جٹ آ، ہنجراج جٹ آ۔ بہت سوہنی گل کر۔ مینوں پتہ ہنجرا جٹ ہیگے۔ ہاں جی۔ تے ایہنوں وی تہانوں ملن دا بڑا چاء سی۔ میرا بھرا لفظ بنھ بنھ کے بیان کردا تے ہاں، پکی پڑھی لکھی گل کردا، پڑھیا لکھیا منڈا۔ بس وچارے دے گھر دی دور ہے۔ ایدھر دی آ جاؤ۔ ہاں جی، اوہ باہرلے ملک چ آ۔ اچھا جی، میں تاں تہانوں ایہی دسنا سی۔ میں جی تہانوں بس ایہی دسنا سی، اک تاں ساڈے پروہنے آئے بیٹھے آ، دوجا میں ترکی والی گل دسنی سی۔ ہن اگلی گل بات اپنی ترکی چ ہوؤگی، اللہ خیر رکھے۔ راہ جاندے وی میں تہانوں وکھاؤں گا، جہاز دکھاؤں گا، جتھے اوہناں نے کہیا نا وی کیمرہ چلا سکدا، اوتھے میں چلا دوں۔ جتھے اوہ کہن نہیں چلا سکدا، اوتھے وی چلاؤنا۔ نہ، مینوں جا لین دے، مینوں جا لین دے۔ اچھا۔ ہاں، اور اوتھے راہ چ ہی نہ لاہ دین۔ اوتھے اوہناں نے جتی کپڑا پھڑانا وی چل گیا۔ سردار ہوراں دی وی گل بات سنو۔ ہاں جی، کیمرہ چاہے بند کر لا، اونج گلاں کر لیندے۔ نہیں، کیمرہ چلن دو نا سردار صاحب۔ تسیں اپنا پچھوکڑ کوئی گل بات دسو نا، اوہ جیہڑی گل پچھ رہے تہانوں۔ ساڈا پچھوکڑ آ جی ایتھوں تے بزرگ ساڈے گئے شاہ کوٹ توں۔ شاہ کوٹ دے نال پنڈ آ پرسرام۔ اچھا۔ ہاں جی، شاہ کوٹ توں 3-4 کلومیٹر آ شاہ کوٹ توں جی، سلار والا روڈ اوہدے اُتے آ۔ جی، جی۔ تے ایتھوں گئے سیگے۔ ایتھوں ہن اسیں، اوداں ساڈا پنڈ ہیگا جلندھر دے وچ، تے پر ہن اسیں اوتھوں وی باہرلے ملکاں چلے گئے آں۔ جی، میں امریکہ دے وچ آں تے میرے توں چھوٹا ایہہ آسٹریلیا دے وچ آ۔ ایہہ تہاڈا بھائی ہے؟ ہاں جی، چھوٹا بھائی۔ اچھا۔ ہاں جی۔ ہاں، ایہہ بھائی ہے، ایہہ چھوٹا بہت۔ ہاں جی، ہاں۔ دسیا اگے۔ چلو ہن ایہنوں بند کرو۔ ہاں، بند کر لو جی۔ گل بات کرو۔ ہاں، گل بات کرن دو جی۔ اسیں بہت شکر گزار ہاں ساریاں دے، بڑی مہربانی۔ سارے اکو جگہ تے اکٹھ کر دتا۔ جنج جنے بندے اکٹھے کر لے، جنج جنے۔ ایہہ چ دھکے مار رہیا، ہیلو۔ یار سرویا صاحب، انجم بھائی۔ نہیں، نہیں۔ ایہہ نا ساڈا۔ لو جی، اسامہ بھائی، پنڈ دی مٹی لے آ جی۔ پرلے پاسے نا ایہناں دے۔ اوہ گئی کدھر سی مٹی؟ آہ پئی نا۔ ہیلو، اُچے کتے۔ وقاص بھائی لے گیا اوہدے نال اُرے۔ ہاں جی۔ لو جی۔ لو بھائی جی، باپو جی ہوناں نوں اوتھوں لے کے آندا، درشن کرا دئیے تہانوں وی۔ انڈیا چوں آئی آ آدرا مان چک دی مٹی میرے دادکے جتھوں آئے اٹھ کے۔ تے آہ لو جی، ہتھ لاؤ اس مٹی نوں۔ کیا بات ہے۔ ایہہ تہاڈیاں محبتاں دا شکریہ جی، الفاظ نہیں ہیگے جنہاں الفاظاں نال اسیں تہاڈا شکریہ ادا کر سکدے ہاں۔ میرے باپو جی نوں مان ہوئے گا میرے توں وی زیادہ، مینوں ایہہ پتہ۔ تے ایہنوں دیکھ کے، اس چیز نوں محسوس کر کے، ہتھ لا کے۔ ویکھو جی، ساڈے بزرگ ایتھوں گئے سی۔ مٹی دا پتلا مٹی نوں روندا ہے۔ بالکل۔ اسیں وی کل اپنے بزرگاں دی مٹی نوں مل کے آئے آں۔ شاید تسیں وی اوہ فیل کردے او، اسیں فیل کیتا۔ بالکل جی، میں تہانوں دسیا کہ سمجھ نہیں آؤندی سی۔ پر اسیں تھوڑے قسمت والے آں، اسیں اوہناں بزرگاں دی مٹی نوں آپ ہتھ لا کے جا کے۔ ہاں جی۔ ہیں؟ چلو، تہانوں وی۔ چلو، ساڈے کول پہنچ گئی جی، اسیں ایہنوں سانبھ کے رکھدے آں جا کے۔ جی، جی۔ بڑی خوشی والی گل آ، ایہہ اک پراؤڈ والی گل آ، فیل ہوندا وا دلی طور تے نا اک بڑا بھرم اس چیز دا۔ تے ایہہ دنیا تے جائے گی، ایہہ گل وی بہت زیادہ ویلیو رکھدی آ۔ دیکھو نا، سوچیا ہی نہیں سی کدی، مطلب بالکل ہی نہیں کدی سوچیا ایداں وی ہو جانا، ایداں دا وقت آنا۔ تے اللہ تعالیٰ دا شکر آ، رب دا سوہنے دا جنا شکر ادا کریے گھٹ آ۔ وی اس طرح میں نا تہاڈی اک ویڈیو دے وچ نا، میں تہاڈیاں ساریاں اوئے، اوہ امب چک اوتھوں۔ اوہ دب دے بٹن۔ اچھا۔ اوہ کیوں؟ اسامہ رامے صاحب جی آئے جی ساڈے کول۔ اک منٹ رک جا یار۔ اسامہ رامے صاحب آئے جی ساڈے کول۔ سوا ساہ لے لے میرا بھرا۔ اسامہ رامے صاحب، اورے لیا۔ اوئے، اورے مر جا یار۔ اسامہ رامے صاحب جی، چونسا؟ چٹا چونسا۔ چٹا چونسا جی۔ ہائے۔ پاکستان دا مشہور امب جی، پوری دنیا جاندی اک چٹے چونسے نوں، اک اسامہ رامے نوں۔ تے دوویں اکٹھے آئے جی، دوواں دے شکر گزار اسیں۔ ایہناں نوں ٹھنڈے کر۔ ایہناں نوں ٹھنڈے کرو یخ۔ ہاں جی۔ تے کھونے پروہنیاں نوں سپیشل۔ ہاں، چڑھدے پنجاب توں آئے آ ساڈے بھین بھرا۔ ہاں۔ تے بہت زیادہ خوشی آ تے میں اپنے بھین بھراواں نوں ساریاں نوں دسنا کہ کس وجہ توں حاضر ہوئے آں اسیں ایتھے۔ اوہ دسدے آں اودھر جا کے۔ ٹھیک ہے۔ اچھا، بند کر لا۔ بند کر دے پتر۔ توں وی بند کر لا۔ لو بھائی جی، ٹوکرا امباں دا لیاندا، چٹے چونسے دا، بولو کی بولیے۔ دسو جی۔ ہاں جی، بولو، بولو، کی بولیے؟ 500 روپیہ۔ اے لے، 500 روپے، سارے دا 500 روپے، سارے دا نا جی۔ چاچا احمد، ہاں جی۔ ہیلو، سارے۔ 550۔ ہاں، نہیں، نہیں، میری سن نا گل۔ پہلاں مینوں چیک کرا لئیے۔ چیک کرا لو، اچھا جی۔ کتے بھلے ای نہ رہ جاوو۔ جدوں تہاڈے منہ چ آہ VIP مٹھے چونسے دا ذائقہ گیا، تسیں چڑھ چڑھ کے بولیاں پاؤ گے۔ تسیں تے پھڑیا نہیں پھڑے جانا۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ ایہہ پہلا ریٹ جیہڑا اپنے ہوندا، اوہ اپنا آڑھتی دا نہیں ہوندا؟ اوئے ہوئے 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 ہوئے۔ ایہہ تے اوہ کم کیتا تسیں۔ Happy to you. Happy to you, چینی والا۔ ہائے۔ ایہہ کہن نوں امب آ جی، وچوں اناناس نکلیا۔ واہ، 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 واہ۔ کیا بات ہے۔ ہاں جی، تسیں ہن صحیح ریٹ لایا سی 550۔ لو، ہیں؟ لو جی، بسم اللہ کرو۔ میں 2 منٹ دے وچ ایہنوں ذرا ڈھیر لا دئیے ایتھے۔ اچھا، مینوں امب ہو گیا، کوئی وی فروٹ ہو گیا، کٹ کے کھواؤن دا بہت شوق ہے۔ واہ بھئی۔ ہاں جی۔ آہ جمع ای آئس کریم ہے۔ کیا ہی بات۔ چلو، لائی چلو بولی وی نال نال۔ بولی تہانوں انج لا کے دکھا دینے آں۔ ہاں جی۔ تہانوں امب کھوا دئیے اک واری۔ جمع ای آئس کریم۔ چلو، شروع کرو جی، نالو نال کھاؤ۔ یار، کیا بات ہے سرویا صاحب، ٹھنڈا پانی کارخانے والا۔ ہاں، لوو، لوو بھین جی۔ ہاں جی۔ پھڑو بھئی شیرو، پھڑو، پھڑو۔ اوہ دے رہے نیں۔ ہاں، ہنے، ہنے، ہنے کم وی امب ہو جانے ایتھے۔ مزیدار آ؟ بہت ودھیا، بہت۔ مٹھے آ نا؟ نہیں، ایہہ امب نیں، مٹھے نہیں نیں۔ ہیں؟ ہاں جی۔ کیمرہ مین جی، میرا نکا جیہا تہانوں دسنا پے رہیا تاں کر کے۔ اچھا، اسیں لسی پی رہے آں تے چودھری عاشق علی دھرمیڑی والا ایہنے اعلان کیتا، کھلو جا ہن میری گل کر۔ اوہنے اعلان کیتا کہ لسی ایتھے پینی آ تے چاہ اوتھے پینی آ۔ کہندا وی چاہ اوتھے پینی ڈیرے تے، لسی ایتھے پینی۔ لسی اسیں پی لئی آ۔ ڈیڈی صاحب تسیں چلو تے فیر چاہ اسیں اوتھے چل کے پینی آ۔ چاچا بوٹا نا، اوہ اپنا کیمرہ۔ اچھا۔ تے دس وی چاہ اوتھے پینی اے، لسی ایتھے پینی، دس۔ نہیں جی، لسی تسیں ایتھے پینی اے تے چاہ اوتھے ساڈے کول۔ تھوڑا اچی بول، کیمرہ بڑا دور آ۔ ہن میں کیمرے دے کول جاواں اٹھ کے؟ ہاں جی۔ چاہ وی اوتھوں ہو کے ایتھے پینی اے؟ نہیں جی، چاہ اوتھے پینی۔ اوتھے پینی اے۔ چلو جی، جاؤ تسیں۔ آہ ہنجرا صاحب۔ ہنجرا صاحب، چاہ اوتھے آ کے پینی فیر بعد۔ نہیں، اسیں ہن جانے آں نا اوتھے تہاڈا۔ ساڈی ویڈیو دی واری آئی، تسیں آ جا بئی، 1 منٹ، اوہ ویڈیو بنن لگی۔ آ جاؤ، آ جاؤ۔ آ جاؤ۔ تسیں تاں فلم دے ہیرو۔ VIP چلے گا، مڑ شریکا پچھیا جائے گا پورا پورا۔ پورا پورا۔ اک ہور چاہیدا، سٹیکر تے لا لو۔ چلو کرو گل، گل بات کرو۔ بنائی جا، توں بنائی جا، چپ کر۔ ہاں سوہنیا، دسیں، اک دوویں کرائے، ٹھیک اے۔ بھلے گھر نوں مڑدے پئے نیں، ویکھ پنجابی جڑدے پئے۔ ہائے۔ ویکھ پنجابی جڑدے پئے نیں۔ تے پنجابی ماشاءاللہ جڑ کے بیٹھے نیں۔ بیسیکلی مڈھ اک ای اے پنجاب، لیکن اج دانیاں خاطر آلھنیاں توں دور ہوئے، وکھو وکھ دیساں توں آئے نیں بھا جی۔ کی ناں دسیا سی؟ گگن بھائی۔ گگن بھائی مزدور ویر اے، آسٹریلیا توں نیں، امریکہ توں نیں، باقی فیملی مگر جوت ویر ہونی UK توں، انگلینڈ توں۔ تے سرویا صاحب کول بیٹھے آں تے سرویا صاحب نے سانوں بھا جی پہلاں ماشاءاللہ بڑا لنگر کروایا، مینوں امب شمب کھوایا۔ استاد جی، اپنے گھرے بیٹھے آں۔ ہاں، اپنے گھرے بیٹھے آں۔ سانجھا ویہڑا اے جی وچ۔ سانجھا ویہڑا اے۔ سانجھا ویہڑا، بابا بلھے شاہ دے کہن تے آیا۔ ہاں جی۔ اٹ کھڑک کے دگڑ وجے، تتا ہووے چلھا۔ ہائے۔ فقیر رج رج کھاون، راضی ہویا بلھا۔ ہائے، صدقے، ہائے، صدقے۔ تے ایہہ پیار محبت جیہڑا نا بنائی رکھو اپنے ساریاں دے وچ۔ تے آؤن والے سمے دے وچ سانوں ایہہ ساریاں ساریاں جیہڑیاں نیں، ایہناں سانوں توڑنا پیا۔ کیمرے سانوں وی لوو ایدھر نوں آ کے۔ سرویا صاحب نوں کیمرے چ لوو۔ میں وی آؤ ذرا، چڑھ کے آؤ ذرا۔ سب توں وڈی گل، اسامہ رامے صاحب میرے نال بیٹھے نیں، پہلی واری بھرا نال ملے آ تے ماشاءاللہ جیڈی سوہنی گل کردے نیں، ایڈی سوہنی سیرت اے۔ پہلی واری ملے آ حضرت صاحب؟ ہاں، میری تے بھرا دی پہلی ملاقات اے۔ ملاقات اے۔ ایہہ میری بختاں دی گل آ وی ایتھے میرے کول۔ ایہہ وی سہرا میرے بھرا نوں۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ کئی سہرے لے گیا بئی سرویا۔ کسے نوں لسی وی پچھ لا ہور۔ منصب نیں تے لسی کس نے پینی ہووے۔ لے لسی میں بس ٹھیک اے، چوتھا گلاس ہو گیا چودھری۔ اوہ دے اودھر منڈے۔ نہیں، نہیں، کرو، کرو، گل بات کرو، حضرت صاحب۔ بھائی جی۔ محبتاں گوڑھیاں کر رہے آں، گل سدھی کردے آں وی محبتاں گوڑھیاں ہو رہیاں وی سمجھ نہیں آ رہی۔ چاء اینے چڑھے پئے آ، لسی اتوں، امب اتوں، چول اتوں، روٹی، ہر شے ہیپی ٹو you. ہن گیڑا شیڑا مار کے بیٹھے آں، ہن ایہہ چاہ دا انتظام ہون لگا اگلے گیڑے دے وچ۔ پروہنے نوں کوئی شے گھروں وی کھوا لو، کہ پروہنے دی لیاندی کھوائی جاندے جے۔ پروہنے لیاندی کھوائی جاندے۔ کھوا کے کہی جاندے جے، بلے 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 بلے۔ پروہنے وی تاں اپنے ہی آ۔ سپیکر میرے ول کریں بھائی۔ امباں دی جی پوری گڈی بھر کے لے آیا اسامہ ویر جی، تے اوہی امب فیر اسامہ اگے کٹ کے رکھ تے۔ ہاں لیکن سواد آیا۔ اچھا، ایہہ مینوں آپدے ہتھ نال کٹ کے کھواؤنا بہت پسند آ، لیکن اج تک مینوں اینا چنگا نہیں کدے وی کٹ کے کھواؤندے ہوئے لگیا جنا اج مینوں فیل ہویا۔ سونہہ رب دی۔ انج میری روح خوش ہوندی گئی ہر چیز تے انج کدے کٹ کے پیش کردے۔ تے اج دا جیہڑا اوہ اصل پروہنیاں دا جیہڑا ہاں، تحفہ جیہڑا آیا اوہ بہت قیمتی آ میرے واسطے آیا۔ میں اپنے باپو جی نوں تیار کیتا دوا دو، میں اپنی ماسی دے منڈے نوں بلایا، بھرا نوں۔ اوتھے تاں میں پنڈ اکٹھا کیتا پیا سیگا تے لیکن فیر ایہہ پروہنے اوتھے تک پہنچ نہیں سکدے سی، اس کر کے اسیں ایتھے حاضر ہو گئے اس ویہڑے چ۔ ایہہ وی سارے آ لہندے پنجاب دا تے چڑھدے پنجاب دا سانجھا ویہڑا آ بھائی انجم والا ویہڑا۔ ایہہ انشاءاللہ تعالیٰ تے ایتھے پہنچے آں، مٹی ساڈی آئی اے ساڈے بزرگاں دے پنڈوں۔ آدراں مان دی مٹی آ تے سانبھ سانبھ رکھاں گے۔ ایہہ بھائی ہونی لے کے آئے آ، ایہناں دا اسیں ناں تینوں بھل جاندا، تیری وجہ توں مینوں وی بھل جاندا۔ ہیں؟ نودیپ۔ ہاں، نودیپ بھاجی لے کے آئے آ تے ساری زندگی ایہناں دے احسان مند رہاں گے، جنہاں نے سانوں اینی وڈی، مطلب اینی قیمتی چیز لیا کے دتی۔ سوچیا وی نہیں سی، میں تاں کی، میرے والد صاحب نے وی نہیں سوچیا ہوؤگا۔ باپو جی کول بیٹھے آ، ایہناں نوں پچھدے آں وی تہانوں کداں the feel ہویا جی؟ بہت چنگا لگیا جی۔ ہیں؟ بہت، ساڈے پرکھاں دے کھیتاں دی مٹی سی۔ ہاں۔ تے ایہہ ایہناں بھیناں بھراواں نے جیہڑی محبت سانجھی کیتی آ، پیار سانجھا کیتا آ، کدی سوچیا سی کہ ایسا وقت آؤگا؟ ہیں؟ خوش ہیں جی؟ چلو، بلے جی بلے، ہیں، ماشاءاللہ۔ تے ایہہ میرے خالہ دا بیٹا علی بھائی آ، ایتھے رہندے آ، رحمے شاہ دے لاگے ای۔ تے ماموں کانجن۔ ماموں کانجن۔ دھوانیاں دا ایہہ علاقہ ایہناں دا۔ ہاں، ایہناں دا گڑھ علاقہ دھوانیاں دا جیہڑا۔ دھوانہ ایتھے۔ بالکل۔ دھوانہ آزاد ایہناں نے کیتا۔ ایہناں نے کیتا، ایہناں نے کیتا۔ کھادا وی اسیں بہت آ۔ ہاں۔ تے اچھا جی، ایہناں نوں ہن اجازت دیو، جا کے اوتھے چاہ دھرن جا، چاہ دھرو۔ چاہ؟ لسی دے اُتے چاہ کوئی نقصان تاں نہیں کردی؟ نہیں کردی۔ لسی توں چاہ نقصان نہیں کردی، چاہ توں لسی نقصان کردی۔ گل تاں اک ای ہو جانی سی۔ نہیں، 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 نہیں۔ آہ گل بھئی نال سیانی گل آ، وچ دس دیو دوبارہ اک واری وی کہندے لسی توں چاہ نقصان کر جاندی اے۔ دیکھو جی، لسی توں چاہ پیے تے اوہ نقصان نہیں دیندی۔ اچھا۔ چاہ توں لسی پیے تے فیر نقصان دیندی اے۔ ایہہ گل 100% اے۔ چلو جی، ایہہ گل قائم کر لو، سن لو، جتھے جتھے تک پہنچی اے گل نوں عام کریو۔ تے ایدھر میرے ویر کول آؤن دیو ذرا۔ لسی ورتائی آ بئی، ایتھے ہوس زیادہ آ یار۔ ہاں۔ ہیں؟ تاں لواؤنا سی ایتھوں۔ آئے اسیں، چلو۔ چلو بئی تسیں پہنچو۔ ادھا ادھا کپ ای بنائیے چاہ دا۔ بھر کے، بھر کے بنائیے۔ تسیں وی ایدھر آ جاؤ اک منٹ۔ ایدھر ای آیا یار، 4-5 منٹ۔ کوئی نہیں۔ نہیں، نہیں، گڑ والی پینی تسیں چاہ؟ گڑ والی بنایا جی۔ گڑ والی بنا لئیو جی۔ کالی پی لاں گے۔ کالی کی، بہت کالی ہو گئی۔ بنا لئی تسیں، کالی ہو گئی۔ تے کوئی نہیں، بناؤ ہاں بھلا اج۔ بنا لیو، دُدھ گھٹ۔ اسیں نھیرے چ پی لاں گے۔ اچھا، ہاں۔ ساہ لین لگا۔ اوہنوں دے گلاس۔ اوہنوں وی لسی پلا دیو، بھاویں ڈِگ پوے وچارا۔ ہن آ جا، آ جا بس۔ لسی اوہنوں وی پلا یار۔ کیمرہ مین، لسی پی آ کے۔ اوہناں لیا بھئی دی چلدی۔ چلو، کر لو، انج گلاں باتاں کر لو، بغیر کیمرے توں گلاں باتاں۔ اسیں آ گئے جی انجم سرویا صاحب دے مامے دے ڈیرے تے چاہ پین۔ ہاں، چاہ پینا اے۔ ہاں، چاہ چ چاہ ہووے تاں بندہ فیر ای چاہ پیندا نا، تے اسیں آ گئے۔ گرینڈ اُتے دھر کے رکھیا جی۔ اسیں آکھیا ملیا اوتھے۔ چلو، ٹھیک ہو گیا۔ سامنے آ ایدھر۔ پانی پینا؟ لے جا، آ جا۔ پت دھیان نال کھالے چ نہ ڈگیں میرا پت۔ انجم بھائی دا کیمرہ مین آ، بہت محنتی اے جی۔ آپدے گھراں والا نا ماحول سارا، اپنے گھراں والا ماحول۔ ساڈے سیم ایسے ای آ، ماسیاں، مامے، نانکے ہوندا تے ایسے طرح ای اسیں اپنے نال مطلب کہ اوہ ہوندا وا ماحول۔ باہروں آئے آں، ساڈے اپنے۔ خود نہیں ہو رہیا ہیگا۔ فیر اک ہوندا نا کہ انسان the body language the فرق ہوندا، اپنا 19-21 دا وی فرق نہیں ہوندا۔ بالکل میری ماسی۔ بند کر لے، ہنیرا ہو گیا، بند کر لے۔